شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الله لا يظلم مثقال ذرة وإن تك حسنة يضاعفها وَيُؤْتِي مِن لَّدُنْهُ أَجْرًا عَظِيمًا۔ سامعین محترم، ماہ مبارک بڑی ہی تیزی دے نال جاری و ساری ہے۔ اس ماہ مبارک دا آج دوسرا جمعۃ المبارک ادا کرنے واسطے اسی حاضر ہوئے ہیں۔ اللہ تعالیٰ سانو سب نو اس ماہ مبارک دیاں رحمتاں برکتاں سعادتاں سمیٹن دی توفیق عطا فرمائے۔ بے حد خوشی ہے کہ تسی حضرات اول ٹائم دے اندر کثیر تعداد وچ جمعہ پڑھن واسطے آئے ہو۔ میں دعا گو ہاں اللہ رب ذوالجلال ساڈے سب دے گناہاں نو معاف فرما کے سانو اپنی رحمت دا مستحق بنا دے۔ فرض نماز تو بعد سب تو افضل نماز او نماز ہے کہ جو رات دے وقت ادا کیتی جائے، جس نو قیام اللیل کیا گیا، تہجد دی نماز کیا گیا۔ اگر رمضان اندر پڑھی جائے تو اس نو قیام رمضان یا تراویح کیا جاندہ ہے۔ ایک ہی نماز دے کئی نام نے، قیام اللیل، تہجد، تراویح، صلاۃ الوتر۔
نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا علیکم بقیام اللیل، اے لوگو رات دے قیام نو لازم پکڑو، رات نو اٹھ اٹھ کے اپنے مالک دے سامنے سر جھکایا کرو، اپنے اللہ دے سامنے آیا کرو۔ فَإِنَّهُ دَابُ الصَّالِحِينَ مَنْ كَانَ قَبْلَكُمْ، فرمایا تواڈے تو پہلے جڑے نیک لوگ گزر گئے نے نا، وہ راتاں نو اٹھ اٹھ کے عبادت کردے سن۔ تواڈے تو پہلے نیک لوگاں دی عادت ہے۔ اور فرمایا قربۃ الی ربکم، تہجد دی نماز پڑھنا، رات نو اٹھ کے قیام کرنا، یہ اللہ دے قرب دا ذریعہ ہے۔ ایسا بندہ اپنے اللہ دے بہت زیادہ قریب ہو جاندہ ہے جڑا رات نو اٹھ کے عبادت کردا ہے۔ وَمَغْفِرَةٌ لِلسَّیِّئَاتِ، اور فرمایا رات دی عبادت ایسی ہے کہ رات دی عبادت کرن دے نال بندے دے گناہ معاف ہو جاندے نے۔ وَمَنْہَاتٌ عَنِ الْإِثْمِ، صرف گناہ معاف ہی نہیں ہوندے، رات دی نماز دی برکت دے نال اللہ سبحانہ و تعالی بندے نو گناہاں تو محفوظ بھی فرما لیندا ہے۔ مسند احمد دی روایت ہے، ایک آدمی دا نبی علیہ السلام دی مجلس دے اندر ذکر ہویا، اے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم، فلاں جڑا بندہ ہے نا، اور رات نو تہجد بھی پڑھدا ہے، قیام بھی کردا ہے، نال چوری بھی کردا ہے۔ آپ نے فرمایا ان قریب اس دی رات دی نماز اس نو چوری چھڑا دے گی۔ یہ رات دی نماز دی برکت ہے کہ بندہ گناہاں تو بچ جاندہ ہے۔ اور دیکھو نا، وہ بندہ جڑا رات نو اٹھ کے قیام کرے، ریاکاری تو دور، لوگاں دے جناب لوگ آرام کر رہے نے، یہ اپنے رب دے سامنے کھڑا ہے۔ فرمایا صلو باللیل والناس نیام، اور لوگوں رات نو اٹھ کے نماز پڑھو جدو لوگ ستے ہوئے ہون، لوگ آرام کر رہے ہون۔ تہجد گزار نو پتہ ہے یا پروردگار نو پتہ ہے۔ اللہ اکبر، یہ کیسی عبادت ہے، اللہ گناہ معاف کر دیندہ ہے اور مالک کائنات گناہاں تو محفوظ بھی فرما لیندہ ہے۔ اور نبی کریم جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آپ جدو مدینہ طیبہ ہجرت کر کے تشریف لے آئے، آپ نے جو خطبہ ارشاد فرمایا، چار چیزاں بیان فرمائیاں۔ ایھا الناس افشوا السلام، او لوگو سلام نو عام کر دو۔ وَأَطْعِمُوا الطَّعَامَ، لوگاں نو کھانا کھلایا کرو۔ وَصِلُوا الْأَرْحَامَ، رشتہ داری جوڑیا کرو، ناتے نو جوڑیا کرو، اپنے رشتہ داراں نال اچھا سلوک کرو۔ وَصَلُّوا بِاللَّيْلِ وَالنَّاسُ نِعَامٌ، رات نو جدو لوگ آرام کر رہے ہون ادو بستر نو چھوڑ کے مصلے تے آ جایا کرو۔ یہ چار کام تسی کر لو، ملے گا کی تدخل الجنت بالسلام، سلامتی دے نال اللہ دی جنت اندر داخل ہو جاؤ گے۔ یہ رات دے قیام دی فضیلت بڑی احادیث نے۔ اور سیدنا عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہ، حضرات توجہ میری طرف رکھو، بڑیاں مبارک کڑیاں نے۔ اگر پہلے ٹائم میں چاہے ہو اپنے اجر نو ضائع نہیں کرنا، اپنے ثواب نو ضائع نہیں کرنا، پوری یکسوئی دے نال پوری توجہ نہ بات سننی ہے۔ میں بڑا ایک تربیتی موضوع لے کے آیا ہاں، موتی تواڈے واسطے کٹھے کر کے لے آیا۔ اللہ اکبر، سیدنا عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہ بیان کردے نے، روایت صحیح البخاری اندر ہے، فرماندے نے میں نبی علیہ السلام دے دور چنا نوجوان سا، مسجد نبوی دے اندر سونا سا۔ جدو نبی علیہ السلام دنیا تو گئے اس وقت عبداللہ ابن عمر، آپ دی جڑی عمر سی نا اس وقت ٹوٹل 21 برس سی۔ اللہ اکبر، نوجوان سن۔ فرماندے نے مسجد وچ میں سوندا سا، لوگاں نو خواب آندے، اور نبی علیہ السلام دے سامنے اپنا خواب رکھ دے، آپ اس دی تعبیر کر دے۔ فرماندے مینوں بڑا شوق سی، میرے دل دے اندر خواہش سی کہ مینوں بھی خواب آئے، میں نبی علیہ السلام دے سامنے رکھاں، آپ میرے خواب دی تعبیر کرن۔ فرماندے نے ایک دن رات دے ٹائم میں جدو سون لگا نا، میں دعا کیتی، اے اللہ اگر میرے اندر خیر ہے یا اللہ مینوں بھی کوئی اچھا جا خواب دکھا دے۔ فرماندے نے مینوں خواب آئی،
دو فرشتے میرے کول آئے اور انہاں دوہاں دے کول دوہاں دے ہتھاں دے اندر ہتھوڑے نے، انہاں نے مینوں اٹھا لیا ہے اور مینوں لے کے جہنم وال ٹر پے نے، اور میں پناہ منگ رہا ہاں خواب دے اندر، اللہم انی اعوذ بک من النار، اے اللہ میں جہنم تو تیری پناہ میں چاہنا ہاں۔ فرماندے نے ایک تیسرا فرشتہ آیا، او دے ہاتھ وچ بھی ہتھوڑا ہے، اور اس نے مینوں مخاطب کیتا، کہنے لگا لم ترا، اے عبداللہ نہ ڈر، تو تے انہاں لوگاں وچوں نہیں، تو پریشان کیوں ہو رہے ہیں، تو تے انہاں لوگاں دے وچوں نہیں۔ فرماندے نے مینوں لے کے چلے گئے جہنم دے اوپر کنارے تے لے جا کے کھڑا کر دیتا، اور میں دیکھیا کہ جہنم جیڑی ہے کنویں دی طرح گول ہے، اور میں نظر ماری وہ جہنم دے اندر لوگاں نو زنجیراں دے نال جکڑیا ہویا اور الٹا لٹکایا گیا۔ فرماندے نے میں کچھ لوگاں نو پہچان لیا، قریش دے کچھ لوگ سن، انہاں نو جہنم وچ الٹا لٹکایا گیا۔ اللہ اکبر، تے میری آنکھ کھل گئی، میں ایک خواب اپنی ہمشیرہ سیدہ حفصہ ام المومنین رضی اللہ تعالی عنہا دے سامنے رکھیا کہ اے میری ہمشیرہ، اس خواب دی تعبیر نبی علیہ السلام دے کولو دریافت کرنا۔ سیدہ حفصہ نے نبی علیہ السلام دے سامنے ایک خواب رکھیا، آپ نے پتہ کی فرمایا؟ آپ نے فرمایا ان عبد اللہ رجل صالح، آپ نے فرمایا حفصہ تیرا بھائی عبداللہ جڑا ہے نا یہ بڑا ہی نیک آدمی ہے، ان عبد اللہ رجل صالح، یہ بڑا ہی نیک آدمی ہے، بڑا صالح آدمی ہے، لو کان یصلی باللیل، یہ دے اندر ساریاں خوبیاں مومنہ والیاں موجود نے، کاش کہ رات نو اٹھ کے نماز پڑھیا کرے، ایک چیز دی کمی ہے، تہجد نہیں پڑھدا، رات نو اٹھ کے قیام نہیں کردا، بڑا چنگا بندہ ہے، بڑا نیک آدمی ہے، کاش کہ رات نو اٹھ کے نماز پڑھے، باقی ساریاں خوبیاں مومنہ والیاں موجود نے، ایک چیز دی کمی ہے، رات نو اٹھ کے نماز نہیں پڑھدا۔ اور راوی بیان کر دینے اس تو بعد سیدنا عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہ کانا نا ینامو الا قلیلا، آپ پھر رات نو کم ہی سویا کر دے سن، اکثر رات دا حصہ اپنے رب دی عبادت کر دے رہندے سن۔ یہ میرے تواڈے اسلاف نے۔ اور سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ روایت صحیح البخاری اندر ہے، آپ نے تے اپنا شیڈول انج مرتب کیتا سی، انج اپنا نظام الاوقات بنایا سی، رات نو تینہ حصیاں دے اندر تقسیم کیتا سی، ایک حصہ آپ اٹھ کے اللہ دی عبادت کر دے، اور ایک حصہ اپنی بیوی نو کھڑیاں کر دیندے، بیوی تھک جاندی اپنی بیٹی نو کھڑیاں کر دیندے، ساری رات ابو ہریرہ دے گھر دے اندر اللہ دا ذکر جاری رہندا سی۔ اور میرے بھائیو اللہ کو توفیق منگو کہ یا اللہ رمضان المبارک دا مبارک جمعہ مبارک گھڑیاں اللہ سانو بھی قیام اللیل دی توفیق عطا فرما دے۔ 2 رکعتیں ہی پڑھ لو، کم از کم 2 رکعت ہی پڑھ لو۔ مالک کائنات نے فرمایا جڑے میرے بندے نے نا عباد الرحمن، ہر بندہ کہندا میں اللہ دا بندہ ہاں، اللہ فرماندے نے میرے بندے کون نے، رحمان دے بندے کون نے، والذین یبیتون لربہم سجدا و قیاما، میرے بندے او نے کہ جنہ دیاں راتاں گزر دیاں نے تے سجدے تے قیام دی حالت وچ گزر دیاں نے، بڑی فضیلت ہے۔ لیکن ایک بندہ وہ عاجز آ گیا ہے، صرف فرائض ہی پڑھتا ہے اور رات کا قیام نہیں کر سکتا، تے مالک کائنات نے کچھ ایسے اعمال بیان کر دیتے نے، سانو ایسیاں نیکیاں دے دیتیاں نے، وہ مالک شکور ہے، اپنے بندیاں دیاں عملاں دا بڑا قدر کرنے والا ہے، نیکیاں دی جزا چھوٹیاں چھوٹیاں نیکیاں تے پہاڑ اجر و ثواب دے عطا کر دین والا ہے۔ کچھ ایسے اعمال دس دیتے نے سانو، اے میرے بندیو اگر رات نو اٹھ کے قیام نہیں کر سکتے، تہجد نہیں پڑھ سکتے، کوشش کرو کہ رات نو قیام کرو، اگر نہیں کر سکتے اے نیکیاں کر لو، اے عمل اختیار کر لو، اے کم تسی کر لو، رات دے قیام دا تے تہجد دا ثواب میں عطا کر دیا۔ لیکن اے مطلب نہیں کہ جڑا رات نو قیام کردا ہے او کہے بس ہن میں قیام نہیں کرنا، اے مطلب نہیں کہ وہ رات دا قیام چھڑ دے میں۔ اور میرے بھائیو جڑا کر رہے ہیں کیا بات ہے، وہ قیام بھی کرے تے اے اعمال بھی اختیار کرے، تے جڑا نہیں کرتا وہ
میرے بھائیو یہ اعمال ضرور اختیار کریں تاکہ رات دے قیام دا اجر تے ثواب حاصل ہو جائے۔ اللہ اکبر، غور کرنا، میں تقریباً 1 درجن دے لگ بھگ احادیث تو آڈے سامنے رکھنا چاہنا، ایسیاں نیکیاں رکھنا چاہنا جڑیاں بڑیاں ہی آسان نیکیاں نے، لیکن انہاں دا اجر اتنا ہے کہ بندہ اگر کرے گا اللہ رات دے، اور بعض اعمال ایسے نے اللہ ساری رات دے قیام دا ثواب عطا فرما دے۔ اللہ منو تو انو توفیق عطا فرمائے۔ نبی کائنات صلی اللہ علیہ وسلم نے کی فرمایا ہے، سنیا جے ذرا پہلا عمل، کچھ اعمال ایسے نے جنہ دا تعلق رات دے نال ہے اور کچھ ایسے نے جنہ دا تعلق دن دے نال ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، سیدنا عثمان رضی اللہ تعالیٰ نے بیان کر دینے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، من صلی العشاء فی جماعت فَكَأَنَّمَا قَامَ نِصْفَ اللیل۔ آپ نے فرمایا جیڑا بندہ رات دی نماز، عشاء دی نماز جماعت نہ ادا کر لیندا ہے، نبی علیہ السلام نے فرمایا، آقا فرماندے نے ایویں ہے کہ جویں اس بندے نے ادھی رات دا قیام کیتا ہے۔ یعنی عشاء دی نماز جماعت نہ پڑھی، اللہ رب ذوالجلال ادھی رات دے قیام دا ثواب بھی عطا فرما دیندا ہے، ادھی رات دی تہجد دا ثواب بھی لکھ دیندا ہے۔ اور اگے سننا، وَمَنْ صَلَّى الْفَجْرَ فِي جَمَاعَةٍ، اور نبی علیہ السلام نے فرمایا جیڑا بندہ فجر دی نماز بھی جماعت نہ پڑھ لیندا ہے، آپ نے فرمایا فَكَأَنَّمَا صَلَّى اللَّيْلَ كُلَّهُ، آپ نے فرمایا جنہیں فجر دی نماز تے عشاء دی نماز جماعت نہ ادا کر لئی، آقا فرماندے نے ایویں ہے کہ جویں اس بندے نے ساری رات ہی قیام کیتا ہے، ساری رات قیام کیتا ہے۔ اللہ اکبر، کنا آسان عمل ہے۔ اور میرے بھائیوں ایویں بیٹھے اپنی نماز با جماعت ضائع کر دیندے ہو، پرواہ نہیں کردے۔ عشاء دی نماز جماعت نہ پڑھن دی روٹین بنا لو، فجر دی نماز جماعت نہ پڑھن دی روٹین بنا لو۔ اللہ اکبر کبیرہ۔ اور میں پڑھیا سیدنا عبداللہ ابن عمر، امام عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ دے بارے کہ آپ دی اگر عشاء دی نماز با جماعت رہ جاندی، عشاء دی نماز جماعت نہ اگر نصیب نہ ہوندی تے سیدنا عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ پھر ساری رات ہی قیام اندر گزار دیندے، ساری رات ہی تہجد اندر گزار دیندے کہ او منو ثواب مل جائے رات دے قیام والا۔ اللہ اکبر کبیرہ۔ اے میرے تیرے اسلاف سن جڑے نیکیاں دے بڑے حریص سن۔ اللہ اکبر کبیرہ۔ دنیا دے اندر آخرت بنان دیاں کوششاں کر دے رہے، اپنے رب نو راضی کرن دیاں کوششاں کر دے رہے، اپنے نام اعمال نو نیکیاں نہ پرن دی کوششاں کر دے رہے۔ اور میں پڑھے ہیں امام وقی رحمت اللہ علیہ بیان کر دینے کہ سلیمان بن مہران امام عامش رحمہ اللہ ایک بڑا نام ہے، بخاری مسلم دے راوی نے، اللہ اکبر، فرماندے نے امام وقی رحمت اللہ علیہ کہ امام عامش رحمہ اللہ او عظیم آدمی نے کہ جنہ نے 70 سال تکبیر اولا دے نال نماز ادا کی تھی، 70 سال۔ آج میں تے تو ایک ہفتے دی گارنٹی نہیں دے سکتے۔ اور ماضی قریب دی مثال حضرت علامہ صالح ظہیر رحمت اللہ علیہ دے سسر، محدث العصر، شیخ العرب والعجم، حافظ محدث گوندلوی رحمہ اللہ، حافظ صاحب نے 50 سال تکبیر اولا نہ نماز پڑھی ہے۔ یہ مثالہ نے میرے تو آڈے واسطے، وہ بھی تے انسان سننا۔ اور سعید بن مسیب رحمہ اللہ بڑے جلیل القدر تابعی گزرے نے، مصنف ابن ابی شیبہ دی روایت ہے، فرماندے نے 30 سال دا عرصہ گزر گیا ہے، 30 سال دا کدی انج نہیں ہویا کہ لوگی نماز پڑھ کے جا رہے ہون تے میں نماز پڑھنے واسطے مسجد تے جا رہا ہوں، اور میں نماز دے اندر کسے دی جماعت دے اندر کمر نہیں ویکھی۔ معنی کیا ہے کہ جدوں بھی نماز پڑھی ہے پہلی صف دے اندر کھڑے ہو کے مسجد نبی دے اندر پہلی صف وچ پڑھی ہے۔ دعا فرماؤ اللہ سانو بھی توفیق عطا فرمائے۔
فرمایا ادھی رات دا قیام، عشاء دی نماز جماعت نہ پڑھ لئی، ایک رکعت بھی اگر مل گئی جماعت دا ثواب مل جاندہ ہے۔ اللہ اکبر کبیرہ۔ اس واسطے میرے بھائیوں کوشش کرو، پوری کوشش کرو، اور میرے اور تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابہ مغرب دی نماز نبی علیہ السلام دے پیچھے پڑھی ہے۔ روایت سنن ابن ماجہ دے اندر موجود ہے، نبی علیہ السلام آپ گھر تشریف لے گئے نے، آپ دے صحابہ مسجد اندر بیٹھ جاندے نے کہ عشاء پڑھ کے ہی چلے جاواں گے، عشاء دی نماز جماعت نہ پڑھ کے چلے جاواں گے۔ مغرب دی نماز پڑھن تو بعد عشاء دے انتظار وچ بیٹھے نے کہ عشاء پڑھ کے کر اندر جاواں گے۔ نبی علیہ السلام آپ تشریف لے آئے، آپ دا سانج جناب پھولیا ہوئے، جلدی جلدی نبی علیہ السلام آئے، تے نبی علیہ السلام نے صحابہ نے مخاطب فرمایا، سنیا جے ذرا ٹھنڈ پہ جائے گی سن کے، آپ نے فرمایا اے میرے صحابہ کرام، ان اللہ قد یباغی بکم الملائکہ، ان اللہ قد یباغی بکم الملائکہ، اے میرے صحابہ کرام، عرشاں دا مالک تواڈیاں تعریفاں فرشتیاں دے سامنے کر رہا ہے، اے میرے صحابہ کرام، عرشاں دا رب تواڈے تے اسماناں تے فخر کر رہا ہے، اور رب العالمین کی کہہ رہے ہیں؟ اللہ فرما رہے نے اے میرے فرشتیوں، انظروا الی عبادی ھذا، میرے انہاں بندیاں ول ویکھ لو، میرا انہاں بندیاں ول ویکھ لو، قد قضوا فریضۃ، انہاں ایک فرض ادا کر لیا ہے، قد قضوا فریضۃ، ایک فرض ادا کر چکے نے، وہم ینتظرون اخری، تے دوسرے فرض دا انتظار پہ کر دے نے۔ ایک فرض پڑھ لیا ہے تے دوسرے دن انتظار وچ بیٹھے نے۔ فرمایا او میرے صحابہ کرام، ان اللہ قد یباہی بکم الملائکہ، عرشاں دا رب تواڈے تے فخر کر رہا فرشتیاں دے سامنے۔ عشاء دی نماز جماعت نہ پڑھنا، کوشش کرنا کتنی عظمت دی بات ہے۔ آگے چلیے، دوسرا عمل میرے اور تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، رات دا قیام جڑا ہے نا، تراویح پڑھنا، قیام رمضان کرنا، امام دے نال پڑھنا، ایدہ اینا اجر ہے نا۔ سیدنا ابو ذر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے سارا رمضان قیام نہیں کروایا، حتیٰ کہ 23ویں رات آ گئی ہے، آپ نے سانو قیام کروایا، رات ایک تہائی حصے دا قیام کروایا، پھر 24ویں رات قیام نہیں کروایا، حتیٰ کہ 25ویں رات آ گئی ہے، آپ نے اتنا لمبا قیام کروایا، آدھی رات تک قیام کروایا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جدو آپ نماز تو فارغ ہوئے نے نا، تے اسی عرض کی تھی اللہ دے پیغمبر، بقیہ رات جڑی رہ گئی ہے سونے اس حصے اندر بھی سانو قیام کرواؤ، اسی چاہنے ہاں تسی قیام کرواؤ، اسی تواڈے پیچھے کھڑے ہوئی ہے۔ تے نبی علیہ السلام نے کی فرمایا؟ آپ فرماندے نے من قام مع الامام، من قام مع الامام حتی ینصرف کتب لہ قیام لیلۃ، اے میرے صحابہ کرام، جڑا بندہ امام دے نال رات دا قیام کردا ہے، امام دے نال تراویح دی جماعت تراویح پڑھدا ہے، جماعت نہ تراویح پڑھن والا، جماعت دے نال جناب قیام رمضان کرن والا، امام دے پیچھے کھڑا ہو کے قیام کردا ہے، حتی ینصرف، حتیٰ کہ امام پھر جائے، کتب لہ قیام لیلۃ، امام دے نال تراویح پڑھن دی برکت نال اللہ ساری رات دے قیام دا ثواب عطا فرما دیندا ہے۔ امام نہ پڑھیا کرو۔ کئی بندے کہندے نے میں پڑھاں گا رات نو اٹھ کے پڑھاں گا، ایدے وچ کوئی شک نہیں، وقت او افضل ہے، لیکن اگر جماعت نہ پڑھیں، او پہلے ٹائم جماعت نہ نماز پڑھنا، تراویح دی جماعت پڑھنا، امام نہ ادا کرنا، امام چلا گیا ہے گھنٹہ ڈیڑھ گھنٹہ، اس نے جناب اس کے اندر وہ فارغ ہو گیا ہے، بقیہ حصہ جا کے آرام کر رہے ہو، اللہ دے نبی فرماندے نے تسی ستے ہو، اللہ دی ذات تانوں تہجد تے قیام دا ثواب عطا فرما رہی ہے۔ اس واسطے جماعت نہ پڑھیا کرو۔ اللہ اکبر۔ اور تیسرا عمل ذرا اختصار کرا میں،
نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آپ فرماندے نے الآیتان، نبی علیہ السلام نے فرمایا، آپ فرماندے نے الآیتان من آخر سورۃ البقرہ، آپ نے فرمایا سورۃ البقرہ دیاں آخری دو آیات جڑیاں نے، جیڑا بندہ رات دے ٹائم انہاں دو آیات نو پڑھ لوے گا، من قرأہما فی لیلۃ کفتاہ، آپ نے فرمایا سورۃ البقرہ دیاں آخری دو آیات جیڑا بندہ رات دے ٹائم پڑھ لوے گا، یہ دونوں آیات دے واسطے کافی ہو جان گیاں، کافی ہو جان گیاں۔ یہ دا معنی کی ہے؟ امام نووی رحمت اللہ علیہ، حافظ ابن حجر رحمت اللہ علیہ، انہوں نے کئی معنی بیان کیتے کہ اے دو آیات پڑھن دی برکت دے نال اللہ شیطانہ دے شر تو بچائے گا، انسانہ دے شر تو بچائے گا، ہر قسم دیاں مصیبتاں تو بچائے گا، بیماریاں تو بچائے گا۔ اور ایک معنی یہ بھی کیتا ہے اجزاءتاہ ان قیام اللیل، اگر رات نو اٹھ کے تہجد نہیں پڑھ سکے گا، انہاں دو آیات دی تلاوت دی برکت دے نال اللہ انہوں رات دی تہجد دا ثواب عطا فرما دے گا۔ کتنا آسان عمل ہے میرے بھائیو، کتنا کو ٹائم لگتا ہے؟ ہن تے بڑی آسانی ہے، موبائل دے اندر PDF دی صورت قرآن پاک موجود ہے، بندہ بیٹھا بیٹھا پڑھ سکدے، 1-1.5 منٹ دے اندر تلاوت کر لیندا ہے۔ فرمایا جڑا رات نو پڑھے گا، ایک تے اللہ ہر قسم دے شر تو بچائے گا، مصیبتاں تو بچائے گا، اللہ اکبر، شیطان اس گھارے چ نہیں آ سکے گا، اور رات دے قیام دا اجر تے ثواب بھی لکھ دیتا جائے گا۔ پڑھو گے نا انشاءاللہ تعالی، اینو یاد کرو، اپنے بیوی بچیاں نو یاد کرواؤ۔ اور نبی علیہ السلام آپ تشریف فرمانے، جناب جبرائیل بھی آپ دے کول بیٹھے نے، حدیث چاندہ ہے جناب جبرائیل علیہ السلام نے سر اٹھایا، آسمان دا دروازہ کھلن دی آواز آئی، کہنے لگے اے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم، اے جڑا دروازہ ہے نا، آج آسمان دا او دروازہ کھلے ہے جڑا آج تو پہلے کدی نہیں کھلیا، اور اس دروازے دے وچوں او فرشتہ نازل ہویا ہے جڑا آج تو پہلے اللہ دی زمین تے نہیں آیا۔ اس فرشتے نے آ کے آپ نو سلام کیتا اور آ کے عرض کیتی ابشر بنورین لم یوتہما نبی قبلہ کا، اے سونیا خوش ہو جاؤ، اللہ نے تو انو دو نور عطا فرمائے نے، ایسے دو نور کہ تواڈے تو پہلے اللہ نے کسے نبی نو بھی نہیں دیتے۔ وہ دو نور کیڑے نے؟ فاتحۃ الکتاب، ایک سورۃ الفاتحہ و خواتیم سورۃ البقرہ، اور سورہ بقرہ دیاں آخری دو آیات۔ فرمایا اے دونوں آیات پڑھ کے اپنے رب کو جو بھی منگو گے اللہ عطا فرما دے۔ یہ دو صورتیں ایسیاں نے، فرمایا تواڈے تو پہلے کسی نبی نو بھی نہیں ملیاں۔ اللہ اکبر۔ آگے چلیے، چوتھا عمل میرے اور تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم، ویکھو نا رب دی رحمت ہے، چھوٹیاں چھوٹیاں نیکیاں مالک کائنات نے فرمایا ان اللہ لا یظلم مثقال ذرہ، اللہ ذرہ بھی کسی تے ظلم نہیں کردے، وَإِن تَكُ حَسَنَةً يُضَاعِفْهَا، نیکی ہوندی ہے مالک انہوں بڑھا دیندہ ہے، انہوں بڑھا کے۔ اللہ اکبر۔ ویکھو نا نبی علیہ السلام نے فرمایا ایک کھجور بندہ صدقہ کردہ ہے، اللہ اتنی محبت کردہ اپنے بندے دے نال، اور اللہ دا ایک نام شکور بھی ہے، بہت زیادہ قدر کرنے والا۔ اللہ اکبر۔ فرمایا ایک کھجور صدقہ کردہ ہے، اللہ اس کھجور نو وڈیاں کر لگ پیندے نے، بڑھانا شروع کر دیندے نے۔ وہ کسے روزے دار دا روزہ افطار کروایا، ایک کھجور کھلا دیتی اللہ نو راضی کرنے واسطے۔ فرمایا اللہ کریم اس کھجور نو وڈیاں کر دینے، اینا وڈیاں کر دینے حتیٰ سارا مثل الجبال، حتیٰ کہ وہ وادی وادی پہاڑ بن جاندی ہے، اور ایک حدیث سے چاندہ ہے احد پہاڑ دے برابر بن جاندی ہے، اور جدو قیامت والا دن ہوئے گا اے پہاڑ چک کے دے اے دے نیکیاں والے پلڑے دے وچ رکھ دیتا جائے۔ اللہ انی قدر کردہ ہے اپنے بندے نا، اینا پیار کردہ ہے، اینی محبت کردہ ہے۔ فرمایا وَإِن تَكُ حَسَنَةً يُضَاعِفْهَا وَيُؤْتِ مِن لَّدُنْهُ أَجْرًا عَظِيمًا، اور میں نیکیاں نو بڑھا بھی دیندہ ہے تے اپنی طرفوں بہت زیادہ اجر عظیم بھی عطا کر دیندہ ہے۔ چوتھا عمل سنیں، یاد بھی رکھو، پہلے نمبر تے عشاء تے فجر جماعت نہ پڑھنا، اور دوسرے نمبر تے دوسرا عمل تراویح جماعت نہ پڑھنا، رات دا قیام رمضان امام دے نال جماعت نہ کرنا،
اور تیسرے نمبر تے سورہ بقرہ دی آخری اور 2 آیات پڑھنا، اور چوتھا عمل سنیو، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا من قرأ بمئات آیت فی لیلۃ، آپ نے فرمایا جیڑا بندہ رات دے ٹائم 100 آیات دی تلاوت کرے گا، 100 آیات پڑھے گا، 100 آیات پڑھ کے سوئیں گا، آپ فرماندے نے کتب لہ قنوت لیلۃ، اللہ رب ذوالجلال او دے واسطے ساری رات دے قیام دا اجر تے ثواب لکھ دے گا۔ 100 آیات کنا کو ٹائم لگتا ہے؟ یہ نہیں کیا کہ چھوٹیاں آیات نہ پڑھے ہو، آیات چاہے سورۃ الحاقہ پڑھ لو، چھوٹی چھوٹی آیات، زیادہ تو زیادہ 10 منٹ چاہیے دینے، سورہ قلم پڑھ لو اور سورہ صافات پڑھ لو، آخری سپاریاں دیاں آیات پڑھ لو۔ فرمایا جیڑا بندہ 100 آیات پڑھے گا اللہ رات دا قیام دا اجر تے ثواب عطا فرما دے گا۔ اور یہ بھی گل سن لو، پیارے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا من نام عن حزبہی او عن شیء منہ فقرأہ فیما بین صلاۃ الفجر و صلاۃ الظہر، جس بندے دا رات دا ورد وظیفہ رہ گیا، ستا رہ گیا، نیند آ گئی، رات نو نہیں کر سکیا، تے آپ نے فرمایا صبح نماز فجر تو لے کے زور دی نماز تک کر لویں، اگر سورہ بقرہ دیاں 2 آیات نہیں پڑھ سکے فجر دی نماز تو بعد پڑھ لو، اگر 100 آیات نہیں پڑھ سکے فجر دی نماز تو لے کے زور تک پڑھ لو۔ آپ نے فرمایا جڑا ستا رہ گیا، غافل ہو گیا، صبح دی نماز تو لے کے نماز زور تک اس وقفے دے درمیان بھی پڑھ لیا، تے نبی علیہ السلام نے فرمایا ایویں ہے کہ جویں اس بندے نے رات دے ٹائم ہی پڑھیا ہے، رات دے ٹائم ہی پڑھیا ہے، اللہ ثواب پورا ہی عطا کرے گا۔ اللہ اکبر کبیرہ۔ اور 5واں عمل سنیا جے، یہ بھی رات دا عمل ہے، پیارے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ان ھذا السحر جہد و ثقل، آپ فرماندے نے لوگوں رات دا بیدار، رات نو بیدار ہونا، رات نو اٹھ کے قیام کرنا، رات نو اٹھ کے نماز پڑھنا بڑا ہی اوکھا کم ہے، ان ھذا السحر جہد و ثقل، بڑا بھاری کم ہے، بڑا اوکھا کم ہے۔ نبی علیہ السلام نے فرمایا فَإِذَا أَوْتَرَ أَحَدُكُمْ فَلْيَرْكَعْ رَكْعَتَيْنِ، آپ فرماندے نے جدوں تواڈے چوں کوئی بندہ وطر پڑھ لوے نا، وطر مسئلہ بھی سنیا جے ذرا، وطر پڑھن تو بعد 2 رکعتاں پڑھے، وطر پڑھن تو بعد 2 رکعت نماز پڑھ لوے، فَإِنْ قَامَ مِنَ اللَّيْلِ، اگر تے رات نو اٹھ کھلوتا تے پھر تے خیریں خیرانے، اللہ اکبر کبیرہ، رات نو اٹھ کے قیام کر لے گا تے بہتر ہے، اگر نہ اٹھ سکیا وَإِلَّا كَانَتَ لَهُ، مشکات اندر بھی موجود ہے، سنن دارمی دی حسن درجے دی روایت ہے، آپ نے فرمایا رات نو وطر پڑھن تو بعد 2 رکعتاں پڑھ لیا کرو، اگر رات نو اٹھ کے قیام کر سکے تو ٹھیک ہے، وگرنہ اگر نہ اٹھ سکیا انہاں 2 رکعتاں نو اللہ رب ذوالجلال انہاں 2 رکعتاں دی برکت دے نال اللہ رات دے قیام دا ثواب عطا فرما دے گا۔ وطراں تو بعد 2 رکعتاں پڑھ لو گے، اگر نہ اٹھ سکے تو قیام دا ثواب مل جائے۔ اور مسئلہ بھی یاد کر لو، بہت سارے لوگ پوچھتے نے کہ جی وطر پڑھ لے نے، ہن صبح بندہ جاگ بیدار ہو گیا ہے، اٹھ پیا نماز پڑھنا چاہتا ہے، پڑھ سکتا ہے، کوئی حرج نہیں۔ خود نبی علیہ السلام نے وطراں تو بعد 2 رکعتاں بیٹھ کے آپ پڑھ دے سن، اور حدیث سے چاہتا ہے جناب سیدنا طلق بن علی رضی اللہ تعالیٰ عنہ، آپ نے عشاء دی نماز پڑھائی اور تراویح پڑھائی، وطر پڑھائے، دوسری جگہ تے گئے، انہوں نے کہا جی سانو بھی قیام کروا دیو، آپ نے قیام کروایا، تے بعد وچ وطراں دی واری آئی تے فرمایا تواڈے چ کوئی بندہ وطر پڑھا دے وے، میں پہلے پڑھ چکیا ہاں۔ نبی علیہ السلام نے فرمایا ایک رات تے 2 دفعہ وطر نہیں ہو سکتے، میں پہلے وطر پڑھ چکیا ہاں، یعنی وطراں تو بعد قیام کروا رہے نے۔ اللہ اکبر، وطراں تو بعد نماز پڑھی جا سکتی ہے، آپ نے فرمایا وطر پڑھ لو، بعد 2 رکعتاں پڑھ لیا کرو، اگر رات نو اٹھ کے قیام کر لو تے بہتر ہے، اگر نہ اٹھ سکے، اگر نہ جاگ سکے، قیام نہ کر سکے، اے 2 رکعتاں جڑیاں نے نا وطراں تو بعد والیاں، اے رات دے قیام دے برابر ہو جان گی۔
यार साडा रब कितना मेहरबान है साडे ते। छोटियां छोटियां नेकियां और अजरो सवाब दे पहाड़ पर अता कर देंदा है। अल्लाहु अकबर। किते फरमाया मैं अजरे अजीम अता कर देना, किते फरमाया अजरन करीमा अजरन हसना। अल्लाहु अकबर। अल्लाह करीम दी रहमत है अपने बंदियां ते। और गौर करदियां जाना मेरे और तुहाडे आका जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने छठा अमल बयान फरमाया। आप फरमाते ने मन गस्सला यौमल जुमा वगता साला, जिहड़ा बंदा जुमे वाले दिन अच्छी तरह गुसल करदा है, अपनी महल कुचैल दूल करदा है। मन गस्सला वगता साला, अच्छी तरह गुसल करदा है, पाकी ते सफाई हासिल करदा है, अपने नाखन कटदा है, अपने गैर जरूरी बालों नूं साफ करदा है। मन गस्सला वगता साला व बक्कारा व बतकारा, और जल्दी जुमा पढ़ने वास्ते आंदा है। जिवें अल्लाह ने तुहानू तौफीक दिती, जल्दी जल्दी तुसी तशरीफ ले आए, वेख के सीना ठंडा हो गया। वह बक्कारा व बतकारा, जल्दी जुमा पढ़ने वास्ते आया। वह मशा वलम यरकब, ते पैदल चल के आया, सवारी ते नहीं आया। हाँ अगर दूर घारे तो फिर तो आ सकता है ना, ज्यादा नहीं चल सकता। अल्लाहु अकबर। वह मशा वलम यरकब, और पैदल चल के आया, सवारी ते नहीं आया। वह दना मिनल इमाम, इमाम दे करीब होके बैठे आ, खतीब दे करीब होके बैठे आ। जगह होने दे बावजूद पिछे नहीं बहिंदा, जगह होने दे बावजूद आखिरी सफाई च नहीं बहिंदा, इमाम दे करीब होके बहिंदा है। और फरमाया फस्तमा, पूरी तवज्जो दे नाल खुतबा सुनिया, पूरा जनाब कल लगा के खुतबा सुनदा है, जुमा सौ के नहीं गुजार देंदा। फस्तमा, पूरी तवज्जो दे नाल खुतबा सुनदा है। वलम यलगू, कोई लगा वरकत नहीं करदा, कोई जनाब ये नहीं कि जुमा पढ़ना आया है अपने मोबाइल ना खेलता पिया है, और जुमा पढ़ने वास्ते आए किसी को इशारे कर रहे हैं, जुमा पढ़ने वास्ते आया है लोगों चुप करा रहे हैं। वला मैया लगू, कोई लगा हरकत भी नहीं करता। 5 आदाब बयान कीते, गुसल करदा, अच्छी तरह गुसल करना, जल्दी आना, पैदल चल के आना, इमाम के करीब होके बैठना। और कई बंदे ना सर्दियों के मौसम में जान बुझ के बाहर धुप च बहन गए, अजर ते सवाब नूं अल्लाह अकबर उहदी अहमियत ही नहीं कि इमाम के करीब होने का कितना अजर ते सवाब है। अल्लाह अकबर। इमाम के करीब होके बैठे, पूरी तवज्जो दे नाल खुतबा सुने, कोई लगव हरकत ना करे, तो मिलेगा कि नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया काना लहू बेकुल्ले खुतवातिन अमलु सनतिन अजरु सियामिहा व क़ियामिहा। पूरा ज़ख़ीरा हदीस पढ़ लो, पूरा ज़ख़ीरा हदीस पढ़ लो। फ़ज़ाइल अमाल दे अंदर इतना सवाब किसी भी अमल का बयान नहीं होया जितना इस अमल का सवाब बयान होया है। फरमाया इतने अदाब का ख्याल रख के जुमा पढ़िया है, तो नबी अलैहिस्सलाम ने फरमाया जितने कदम उठा के आया है हर कदम ते 1 साल दी तहज्जुद दा सवाब है, ते 1 साल दे नफली रोज़ियां दा सवाब अल्लाह अता कर देंदा है। और मेरे भाइयों कम अज कम रमज़ान दे जुमे ही इंज पढ़ लो, और रमज़ान दे जुमे ही इंज पढ़ लो। कोशिश करो सारी जिंदगी कोशिश करके ए आदाब दा ख्याल रखो, वेख्या जी फिर जिंदगी दे विच बहार किवें आउंदी है, किवें ईमान दी बहार नसीब हुंदी है। एक पता तो उदों लगना है ना, अल्लाह अकबर, जदों क़यामत वाला दिन होएगा, ये नामा अमाल दे अंदर दर्जशुदा नेकियां बंदा वेखेगा, खुश हो जाएगा। अल्लाह अकबर। लोगों को दसता फिरेगा, अल्लाह अकबर, हाउ मुकराऊ किताबिया, आओ यार मेरा नामा अमाल पढ़ो, आओ वेखो अल्लाह ने मैनू कामयाबियां अता कर दित्तियां ने। और पहले टाइम जुमा पढ़न जांदा सा, ओदा मुल पै गया है। अल्लाह अकबर कबीरा। मैं कुरान पढ़दा सा, ओदा मुल पै गया है। सदका खैरात करदा सा, ओदा मुल पै गया है। अल्लाह अकबर कबीरा। गर्मियां दे मौसम विच रोज़े रखदा सा, अल्लाह ने ओदी कदर कीती है। हाउ मुकराऊ किताबिया, ओ मेरा नामा माल पढ़ के ते वेखो। यहूदियों को अल्लाह करीम ने हफ्ते वाले दिन मछलियां पकड़न तो मना किया सारा दिन, लेकिन साडे ते अल्लाह ने आसानी की, ना जुमे तो पहले कारोबार मना, ना जुमे तो बाद मना, सिर्फ जुमे दे टाइम मना। लेकिन मेरे भाइयों किड्डी बदबख्ती है, साडे मुसलमान हुण ते वैसे ही लॉकडाउन है, जुमे हफ्ते वाले दिन, आम दिनों के अंदर
اوویں دکاناں کھلیاں، اوویں کھیلاں دے میدان سجے ہوئے، کاروبار چل رہے نے، پرواہ کوئی نہیں کہ آج جمعہ ہے۔ حالانکہ نبی علیہ السلام نے فرمایا جمعہ والا دن ہوندا ہے ہر اللہ دی مخلوق ڈردی ہے کہ قیامت نہ آ جائے۔ اس تو ثابت ہویا انہاں نوں بھی پتہ ہے اج ہفتہ ہے، اج اتوار ہے، اج سوار ہے، انہاں نوں دناں دا پتہ ہے آج جمعہ ہے، جمعے دن انتظار وچ رہندے نے۔ فرمایا اور یہ بھی پتہ ہے کہ قیامت جمعے نوں آنی، یہ بھی انہاں نوں پتہ ہے، اور قیامت دا بھی پتہ ہے، اور یہ بھی پتہ ہے کہ سورج مشرق تو طلوع ہو گیا تے قیامت نہیں آئے گی، مغرب تو طلوع ہوئے گا قیامت، اس بات دا بھی پتہ ہے۔ فرمایا سورج مشرق تو طلوع ہوندا ہے پھر انہاں دا ڈر خوف ختم ہو جاندا ہے۔ جانور بھی ڈر دے نے لیکن انساناں دے دل وچ کوئی ڈر نہیں۔ اتنا اجر تے ثواب، اللہ اکبر۔ اور 7واں عمل سنیا جے، پیارے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ نے فرمایا السائی علی الارملۃ والمساکین، جیڑا بندہ بیوہ تے مسکیناں واسطے بھج دوڑ کردا ہے، انہاں دا خیال کردا ہے، انہاں دے جناب روٹی دی فکر کردا ہے، انہاں واسطے لوکاں نوں کہندا پھردا ہے اور انہاں واسطے بھج دوڑ کردا ہے۔ کوئی خاندان دے اندر عورت بیوہ ہو گئی ہے، او دے بچیاں دا خیال کردا ہے، او دا خیال کردا ہے۔ کوئی محلے دے اندر غریب ہے، او دے نال تعاون کرواندا ہے، بھج دوڑ کردا ہے۔ آپ نے فرمایا کل مجاہد فی سبیل اللہ، بخاری دی حدیث ہے، جتنا ایک مجاہد نو میدان کارسار دے اندر، میدان جہاد دے اندر لڑائی کرنا اجر تے ثواب ملدا ہے، اے مسکیناں تے یتیماں دی خدمت کرن والے نو اللہ انہاں اجر تے ثواب عطا کر دیندا ہے۔ اور فرمایا اول قائم اللیل والصائم بالنہار، جڑا مسکیناں دی بھج دوڑ کردا ہے، بیوہ دی خدمت کردا ہے، فرمایا ایویں ہی ہے رات دے قیام کرن والے دی برابر ہے اور دن دے ٹائم نفلی روزہ رکھن والے دے برابر ہے۔ جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ دا واقعہ بڑا مشہور ہے نا، اپنے غلام اسلم دے نال رات نو نکلے، باہر نکلے ہرہ نامی جگہ تے، دو ہرے نے مکے دی مدینہ المنورہ دی مشرق اور مغرب دی جانب، سیاہ رنگ دی زمین، اچانک اگ بلدی نظر آئی، فرمایا ایتھے کوئی ہے پتہ کرو، دیکھیا ایک عورت ہے، او جناب آگ جل رہی ہے، بچے رو رہے نے، ہنڈیاں رکھی ہوئی آگ دے اوپر، تے فرمایا اسی آ سکنے ہاں، انہیں کہا اچھے ارادے نہ آنا چاہو تے آ جاؤ، اللہ اکبر۔ آپ گئے، فرمایا بچے کیوں رو رہے نے؟ جناب عمر رضی اللہ تعالیٰ نے پوچھیا، کہنے لگی بھوک دی وجہ تو رو رہے نے، اور نال ہی کہنے لگی میرے تے عمر دے درمیان قیامت والے دن رب فیصلہ کرے گا، اللہ اکبر کبیرہ۔ جناب عمر کہنے لگے اے خاتون کیا عمر نو تو اپنا حال دسیا ہے کہ میری یہ حالت ہے؟ کہنے لگی اگر ساڈے حکمران نو ساڈے حال دا نہیں پتا، انہیں ساڈا حال نہیں دریافت کرنا، حکمران کا دے واسطے بنے ہیں، اللہ اکبر۔ آپ رو پے، اسی وقت دوڑ لگا دیتی، حالانکہ بوڑھے ہو چکے سن، بیت المال چلے گئے، جا کے جناب آٹے دی بوری لئی، چربی دے ڈبے اٹھائے، کچھ سامان لیا، اپنی کمر تے چک لیا، اور انہاں دے غلام بیان کر دینے جناب عمر رات دے ٹائم دوڑے جا رہے نے، تے میں کیا اے امیر المومنین میرے کندھیاں تے رکھ دیو۔ فرمایا اسلم کیا قیامت والے دن میرا بوجھ اٹھائیں گا؟ اللہ اکبر کبیرہ۔ اج مینوں بوجھ اٹھا لین دے، کیا قیامت نو بھی میرا بوجھ اٹھائیں گا؟ اللہ اکبر کبیرہ۔ آپ نے اس عورت نو کیا تو ذرا سالن پکا لے، اللہ اکبر کبیرہ۔ اور اسلم بیان کر دینے کہ میں ویکھیا جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ ہانڈی دے تلے پھوکاں پہ مار دینے، اور تواں جڑا ہے آپ دی داڑھی دے وچوں گزر رہا ہے، اللہ اکبر کبیرہ۔ کھانا پک گیا ہے، روٹیاں پک گئیاں نے، اور بچیاں نو کھلائیاں نے، بچے ہسن لگ پے نے۔ اے عورت کہن لگی کہ توانو امیر المومنین ہونا چاہیے ہے۔ جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگے صبح جدوں جائیں امیر المومنین دے کول، فرمایا منوں بھی تو اتھے ہی پائیں گی، اللہ اکبر کبیرہ۔ آپ نے ہاتھ چک لیں، اللہ دا شکریہ ادا کیتا، فرمایا اللہ تیرا شکر ہے
جڑے بچے رو رہے سن اللہ تیرا شکر ہے انہاں نوں میں اپنی آنکھاں نال ہسدیاں ویکھ لیا ہے۔ اللہ اکبر کبیرہ، جڑا مسکیناں دی خدمت کردا ہے، بیواں دی خدمت کردا ہے، نبی علیہ السلام نے فرمایا رات دے قیام کرن والے دے برابر ہے، دن دے ٹائم روزہ رکھن والے دے برابر ہے۔ آؤ ذرا سن دیا جانا، پیارے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم نے آپ نے فرمایا، اے ویکھو کتنا آسان عمل ہے، فرمایا من عطا فراشاؤں، آپ نے فرمایا جڑا رات دے ٹائم اپنے بستر تے آیا وَهُوَ يَنْوِي أَن يَقُومَا، رات نو کے نیت کر کے سوندا ہے کہ میں رات نو اٹھ کے نماز پڑھنی ہے، 2 رکعتاں دی نیت کر لوے، فرمایا رات نو نیت کر کے سوندا ہے کہ رات نو میں قیام کرنا ہے، اللہ دے سامنے کھڑا ہونا ہے، رات نو اٹھ کے قیام کرنا ہے، أَن يَقُومَ يُصَلِّي مِنَ اللَّيْلِ، لیکن رات نو اٹھ نہیں سکیا، فَغَلَبَتْهُ عَيْنَاهُ، نیند غالب آ گئی، اکھاں غالب آ گئیاں، آپ نے فرمایا حتی اصبح، حتیٰ کہ فجر ہو گئی، نبی علیہ السلام نے فرمایا کُتِبَ لَهُ مَا نَوَا، اچھی نیت دی اللہ اتنی قدر کردا ہے، اچھی نیت دی برکت دے نال اللہ نے جیڑی انہیں نیت کیتی سی اللہ نے انہوں اس دا اجر تے ثواب عطا کر دیتا۔ نیت کر کے سون نال بھی کہ میں رات نو قیام کراں گا، اللہ قیام دا اجر تے ثواب عطا کر دیندا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ اور 9ویں نمبر تے فرمایا رباط یوم و لیلۃ، اللہ دے رستے دے اندر ایک دن تے ایک رات دا پہرا دین والا، آپ نے فرمایا خیر من صیام شہر و قیامہ، اللہ دے رستے دے اندر ایک رات دا پہرا دیتا جے میں پاک فوج دے جوان دشمن دی سرحد دے اوپر سینہ تان کے جناب پہرا دے رہے نے، اللہ انہاں جوانہ دے قدمہ نو مضبوط فرما۔ اللہ اکبر، فرمایا ایک رات اللہ دے رستے دے اندر پہرا دیتا، آپ نے فرمایا ایک رات دا پہرا دینا 1 مہینے دے قیام تو بہتر بھی ہے تے 1 مہینے دے روزیاں تو بھی بہتر۔ اور ایتھے ہی بس نہیں، فرمایا اگر اسے حالت پہرا دیندیاں موت آ گئی، باقی لوگاں دے اعمال منقطع ہو گئے موت دے نال، اے دا عمل قیامت تک لکھیا جائے گا، اے مسلسل اجر لکھیا جا رہے ہے۔ اللہ اکبر، اور اے دا رزق بھی جاری ہے اور اللہ انہوں عذاب قبر تو بھی محفوظ فرما لیتا ہے۔ اللہ اکبر، ٹائم ہو چکے ہے، آخری ایک حدیث سن لو، آپ نے فرمایا ان المؤمن لا یدرک بے حسن خلقہ درجۃ الصائم والقائم، فرمایا جس مومن دا اخلاق اچھا ہے نا، اچھے اخلاق دی برکت دے نال اللہ اس مومن نو جیدا اخلاق اچھا ہو گیا، اللہ انہوں رات دے قیام کرن والے دے برابر اور دن دے ٹائم روزہ رکھن والے دے برابر درجہ عطا فرما دینا۔ اچھا اخلاق کینوں کہندے نے؟ صرف زبان مٹھی ہوئے اے اچھا اخلاق ہے؟ نہیں، 3 چیزاں دا نام ہے۔ سیدنا عبداللہ ابن مبارک تابعی نے فرمایا اچھا اخلاق بذل المعروف، لوکاں دے کم آنا، نیکیاں کرنا، اور کف العصا، لوگاں نو تکلیف پہنچان تو رک جانا، اور تیسرے نمبر تے طلاق الوجہ، جدوں بھی ملنا تے مسکران دے چہرے نال ملنا۔ یہ 3 چیزاں جس بندے اندر موجود نے، انج سمجھو کہ اللہ نے انہوں حسن اخلاق عطا فرمایا ہے۔ اور پیارے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ دعا بھی کر دے سن، یہ دعا بھی کریا کرو، اور جویں اللہ دے کولو روزی روٹی بوٹی دا سوال کر دے ہو، نیک عملہ دا سوال کر دے ہو، آخرت دی بہتری دا سوال کر دے ہو، ایتے اللہ پاک دے کولو اچھے اخلاق دا بھی سوال کریا کرو۔ صحیح مسلم دی حدیث آپ دعا کر دے اللہم اہدنی لأحسن الاخلاق لا یہدی لأحسنها الا انت، اے اللہ میری اچھے اخلاق دی طرف رہنمائی کر دے، تو ہی رہنمائی کرنے والا ہے۔ وَصْرِفْ عَنِّي سَيِّئَهَا، اللہ برے اخلاق نو میرے تو پھیر دے، وَلَا يَصْرِفُ سَيِّئَهَا إِلَّا أَنْتَ، اللہ برے اخلاق نو میرے تو پھیرنے والا تو ہی ہے۔ اللہ دے کولو دعا ہے جو میں بیان کیتا مالک دی توفیق دے نال، بے توفیق ہی تعالی اللہ دی توفیق دے نال اللہ منو توانو عمل دی توفیق عطا فرمائے۔ کرو گے نا انشاءاللہ تعالی عمل، اللہ پاک منو توانو عمل دی توفیق بخشے۔ کوئی پتہ نہیں اے رمضان زندگی دا آخری رمضان نہ ہوئے، ویکھو نا ساڈے دوست شیخ اشرف صاحب آج بڑا یاد آئے، اللہ اکبر، بڑا یاد آئے، بڑا پیار کرنے والے، اور میں دیکھدا سا کئی سالاں تو الحمدللہ اس مسجد دے اندر آنا جانا ہے،
کہ سب تو پہلے آ کے من نماز واسطے جمعے واسطے پہلے آندے سن. اللہ اپنے اس بندے دی قبر تے رحمتاں نازل فرما, اللہ او دے درجے بلند فرما, او دے گناہاں نو معاف فرما. انہاں نو پتا سی کہ اے جڑا رمضان ہے گزر گیا, اے میری زندگی دا آخری رمضان ہے. کوئی پتہ نہیں میرے بھائیو, اے زندگی دا آخری رمضان ہی نہ ہووے. اور کوشش کرو روزانہ ایک روزے دار دا روزہ کھلا دیو. ابن جوزی رحمہ اللہ نے کیا سی 60 روزیاں دا ثواب بھی لے سکدے ہو. کس طرح؟ آپ بھی روزہ رکھیا, کسی نے روزہ افطار کرا دے. نبی پاک نے فرمایا جن نے کسی دا روزہ افطار کروایا, اے نہیں کیا بھی انہوں گوشت نہ ہی روٹی کھواؤ گے تو افطار ہوگا, ایک کھجور بھی کھلا دیتی, افطار ادا کروا دیتا. فلاح مثل اجر صائم, جنہ روزے دار نو ثواب ہے, نہ افطار کران والے نو بھی ثواب ہے. نہ افطاری کران والے دے اجر وچ کمی ہے تے نہ روزہ رکھن والے دے اجر وچ کمی. روزانہ ایک دا کراؤ گے نا, اپنے دا ثواب ملے گا, او دا بھی ثواب ملے گا, اللہ 60 روزیاں دا ثواب عطا فرما دے گا. وآخر دعوانا ان الحمدللہ.